ہوش سنبھالی اللہ تیرے در دے سوالی جدوں دی ہے اسی ہوش سنبھالی اللہ تیرے در دے سوالی کسے دے در اسی جانا نہیں کسے دے در اسی جانا نہیں خیرہ تو ہی پاڑیا مال کارا تیری آنی سب ایک کو تھوڑی جی کٹا دے کیوں جی مہربانی اللہ دیا ہے نے کہ نہیں پھر محبت نہ کھولو مال کارا تیری آنی سب مہربانی مولا تیری شان نو دیکھا چک دے کل جہان نو دیکھا جیڑے دین تو قربا ہوئی صدیق عمر عثمان نو دیکھا جیڑے دین تو قربا ہوئی علی عمر عثمان نو دیکھا شان نبی دیا بیویا دا اللہ تیرے قرآن چ دیکھا شان نبی دیا بیویا دا اللہ تیرے قرآن چ دیکھا مومنہ دیا ماوا لیتے مومنہ دیا ماوا لیتے مومنہ دیا ماوا لیتے جنتا دیا رانیاں جنہ دیا ماوا لیتا سجاحت چوکے گوا سبحان اللہ مومنہ دیا ماوا لیتے جنتا دیا رانیاں خالقہ تیری آن سب مہربانیاں اللہ سونا توفیق تو دیوے نبی دے شیر میں مکے جاوا مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چھت کر لاوا ملتزم نل سینہ لاکے رو رو دینوں عرض سناوا ملتزم نل سینہ لاکے رو رو دینوں عرض سناوا حجر اسود نو چم چم کے محفل اپنے گناہ کراوا حجر اسود نو چم چم کے محفل اپنے گناہ کراوا صفت مروہ دی سائی کر کے حجر پاک کی سنت داوا صفت مروہ دی سائی کر کے حجر پاک کی سنت داوا راج راج پیوا زمزم راج راج پیوا زمزم کر دے تو وسانیاں خالقہ تیری آن سب جنہیں دلہ دیا مہربانیاں نے پڑھ لاؤ خالقہ تیری آن سب مہربانیاں مدینے نال سانو بڑا پیارے ستا جتھے رب دا یارے مدینے نال سانو بڑا پیارے ستا جتھے رب دا یارے نال نبی دی صدیق یہ ستا نال یہ ستا عمر جلارے نال نبی دی صدیق یہ ستا نال یہ ستا عمر جلارے اللہ لے جا جلدی مدینے دل ہو سانٹا بڑا بیقراری مدینے جا کے درود دے سامنے درود سی پڑھنا کئی بارے پڑھ درود دے اٹھے پڑھ درود دے اسی سینے ٹھنڈا پاڑیا خالقہ تیری آن سب مدینے دیا سواریاں پڑھ لو خالقہ تیری آن سب تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و اعلی واسطی جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر
انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ کریم دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے اس گئے گزرے دور اندر سانو سارے آنوں قرآن و حدیث دی محفل دی اندر جمع فرمائے اللہ کو دعائیں اللہ جنہ ساتھیاں نے اجدہ پروگرام رکھے میرے محترم و مکرم بڑے بھائی راؤ محمد واجد علی صاحب اور انہاں دے رفقا آپ احباب دا آنا علماء دا بیان کرنا اللہ کریم سارے دی محنت قبول فرما کے اللہ قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما دے آمین آمین اسٹیج دے امیر محترم الحمدللہ تشریف فرمانے علماء دی کثیر تعداد آپ احباب زیارت کر رہے ہو حضرت مولانا عطاء الرحمن عامر حافظہ اللہ تعالی اور دیگر علماء کرام اللہ تمام دا آنا ٹائم دینا اپنی بارگاہ اندر قبول فرما کے اللہ قیامت والے دن نبی پاک دے ہتھوں حوضے کو سردہ پانی نصیب فرمائے میرے ذمہ جو موضوع لگایا گیا ہے والدین کی عزت عظمت شان اور مقام بڑا حساس موضوع ہے اللہ کو دعائے اللہ میں جو کچھ بیان کرا قرآن و سنت دے مطابق بیان کر کے پہلے مینوں پھر آپ احباب نو عمل دی توفیق عطا فرمائے آمین موضوع آج دے جلسے دا شان اہل بیت مقام اہل بیت عظمت اہل بیت اہل بیت کنوں کیا جاتا ہے سب تو پہلے نبی پاک دیاں پاک بیویاں تے مومنہ دیاں ماما بولو مومنہ دیاں صرف مومن بولن مومنہ دیاں جڑا نبی دیاں بیویاں نو ماما نہیں مندا مومن تے بڑی دور دی گالے مسلمان ہو سکدا سب تو پہلے نبی پاک دیاں بیویاں نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا بائیں پارے دے شروع اندر اللہ کریم نے ایت پاک نازل کی تھی اے ایت بھی نبی دیاں بیویاں دے بارے نازل ہوئی ہے اچھی بولو نبی دیاں بعد اندر اللہ دے نبی علیہ السلام نے سیدنا علی سیدہ فاطمہ اور حسنین کریمین نو اپنی چادر مبارک دے اندر لے کے دعا فرمائے اللہم ہاؤلائی اہل بیتی جڑا نبی پاک دے خاندان نال پیار نہیں کردا اوندا نبی پاک نال محبت دا دعویٰ بھی جھوٹا ہے اللہ دے نبی علیہ السلام حج دا خطبہ دے کے واپس جا رہے نے رستے ایک جگہ میرے نبی نے قیام کیتا مسلم شریف دی روایت ہے اللہ دے نبی فرما دے نے صحابہ میں دو چیزاں تو آڈے اندر چھاڑ کے جا رہا کچھ بولیو کنیاں دو چیزاں ایک اللہ دا قرآن ہے اور دوجی میری اہل بیت ہے انہاں دوواں نال پیار کرنا انہاں دوواں دا ادب کرنا جڑا نبی پاک نال محبت دا دعویٰ کرے تے نبی دی اہل بیت نو پونکے وہ مسلمان ہو سکدا لیکن یہ بھی یاد رکھنا ہے ہر ایرا غیرہ نتھو پتھو نبی دے خاندان اندر شامل کرنے دی کوشش نبی دا رشتے دار بھی ہوئے اگر مشرکے تے وہ نبی دی اہل بیت اچھی بولو
ابو لہب نبی پاک دا سکا چاچا ہے، بولو نبی پاک دا سکا۔ تبت یدا ابی لہب و تب، کدی سنیا جی کسی آکھیا ہوئے سید ابو لہب؟ کیوں؟ انہیں میرے نبی دا احترام نہیں کیتا، قیامت تک اسی دا احترام، جڑا میرے نبی دا احترام کرے گا اسی ان دا احترام کرا، سارے احترام ہی نبی پاک دے احترام دی وجہ تو۔ یہ یاد رکھنا ہے، ایک سوٹی بنا لو، مشرک سید ہو سکدا؟ بولو بولو سید ہو سکدا؟ متھے تے لکھوا لوے سید ہو سکدا؟ جڑا اللہ تو علاوہ غیر اللہ دی پوجا کر دے، غیر اللہ کو مدد مانگ دے، وہ سید ہو سکدا؟ جنہ مردی نبی دا قریبی رشتہ دار ہو۔ تے باقی اسی اللہ دے فضل اللہ سیدہ دے نوکرہ، سیدہ دے خادمہ، جڑا اہل توحید سیدے اسی ان دے ہاتھ بھی چوماں گے، جو کوے تے پیر بھی چوم لواں گے۔ ساڑی نبی پاک نہ عقیدت ہوئے اہل توحید، کیونکہ اللہ نے مول پانے توحید دا۔ اچھی بولو کادا مولے؟ نہیں بولے کادا مولے؟ اگر صرف رشتے داری دا مول ہوندا نا، رشتے داری دا، تے ابو لہب چاچا بھی ہے تے نبی دی ولادت تے لونڈی بھی آزاد کی تھی۔ اللہ نے توحید دا مول پانا ہے۔ اچھی بولو کادا مول پانا ہے؟ دوجے پاسے چچا حمزہ رضی اللہ تعالی عنہ، نبی پاک دا کلمہ پڑھے ہے۔ اللہ دے نبی فرماندے نے دنیا دے جتنے بھی شہید نے اللہ نے میرے چاچے نو سارے آندہ سردار بنا دیتا ہے، آن والے جنہیں سید الشہداء، شہیدان دا سردار۔ اس واسطے ہر آئے غیرے نو سید کہے کہ سیدہ دی توہین نہ کریا کرو، سیدو یہ جڑا آسمان والے نو داتا مشکل کشات حاجت روا مان دے۔ حضرات قرآن پاک دی جڑی آیت مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی، اللہ فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ اللہ تعبدو، اللہ حکم پہ دین دے عبادت کرنی ہے۔ اچھی بولو کندی؟ اللہ لے سارے بولو، بول دے رہو گے تے گرم رہو گے، محبت اللہ تو اڑا بہنا قبول فرما لے۔ اللہ تیری رضا واسطے ٹھنڈ برداشت کر رہے نے، اللہ انہاں نو کل قیامت دی گرمی تو محفوظ فرما دے۔ اللہ تینو تیری رحمت دا واسطہ، تیری رضا واسطے بیٹھے نے، یا اللہ انہاں نو صراط مستقیم عطا فرما دے۔ اللہ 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 میں قربان جاواں۔ حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، نبی پاک نال پیار کرنے والوں، نبی پاک دیا بیویاں نو بابا مننے والوں، میرے نبی علیہ السلام دی اہل بیت صحابہ کرام نال عقیدت رکھنے والوں، مسلمانوں، رب کائنات نے قرآن کریم اندر اعلان فرمایا، اللہ فرماتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ مسلمانوں قرآن کریم دی ہے کہ بات غور کرو، رب کائنات نے جتھے اپنی عبادت دا ذکر کیتے، نالی رب کائنات نے والدین دی عزت دا، شان دا، مقام دا، بلندی دا ذکر فرمائے۔ جنہیں رب دی عبادت تو بغیر گزارا نہیں، انہیں ماں باپ دی عزت کرن تو بغیر، ماں باپ دا ادب کرن تو بغیر، ماں باپ دا احترام کرن تو بغیر، ماں باپ دا آرڈر منن تو بغیر گزارا نہیں۔ اللہ دا قرآن پڑھیے، اللہ فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا۔ فرمایا مسلمانوں، تواڈے ماں باپ دے اندروں امی ہوئے یا ابو ہوئے، جدوں بڑھاپے دی حالت دے اندر پہنچ جان، اللہ فرماتے ہیں اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔
رب کائنات فرما دینے مسلمانوں اپنے ماں باپ نو اف تک نہیں کہنا اپنے والدین نال بدتمیزیاں کرن والے اپنے والدین نو اوئے کر کے بلان والے اپنے والدین دی تحقیر تے تضحیق کرن والے اللہ دا قرآن کہندے اف بھی نہیں کہنا اپنے والدین نو جھڑکا نہیں مارنی گا اپنے والدین نال بدتمیزیاں نہیں کرنی گا اپنے والدین دیاں حکم دولیاں نہیں کرنی گا اپنے والدین دی گل نو جھوٹیاں نہیں کرنا اپنے والدین نو اللہ اکبر نہیں جاتی کھان دیا کوششاں نہیں کرنی گا او مسلمانوں رب کائنات کی قسم جڑا اپنے ماں باپ دا ادب نہیں کردا اپنے ماں باپ دا احترام نہیں کردا اپنے ماں باپ کی عزت نہیں کردا اپنے ماں باپ کی خدمت نہیں کردا اپنے ماں باپ دا حکم نہیں مندا اپنے ماں باپ دے آنکھیں نہیں لگدا اللہ نے اس بے ایمان نو جنتا نہیں دے دینیا اللہ نے جنتا نہیں دے دینیا اللہ فرماندے نے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا ثلاثۃ اللہ یدخلون الجنۃ العاق لوالدیہ والدیوث والرجال فرمایا لوگو رب کائنات نے تینہ بندیاں نو جنت اللہ نے تینہ بندیاں نو جنت نہیں دینی پہلا بغیرت بندہ دوجا دیوس بندہ تے تیجا ماں پیو دا نافرمان بندہ ہن نافرمان کینوں کہندے نے ذرا توجہ کریو نافرمان ہو یہ جڑا سر پاڑے گھروں کٹ دے روٹی نہ دے یہ تے ظلم ہے اچھی بولو یہ کی ہے سارے بولو یہ کی ہے نافرمانی اللہ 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 میں قربان جاواں مسلمانوں اللہ دے نبی علیہ السلام میرے نبی علیہ السلام مسجد نبوی دے اندر نے اللہ دے نبی نے منبر دی پہلی پوڑی تے قدم رکھیا میرے نبی نے فرمایا آمین دوجی پوڑی تے قدم رکھیا میرے نبی نے فرمایا آمین تیجی پوڑی تے قدم رکھیا میرے نبی نے فرمایا آمین صحابہ بیان کر دینے سویا عجیب انداز منبر تے چڑھنا اگے بھی منبر تے چڑھ گئے ہو پر کدی آمین آمین دیا صداواں بلند نہیں کی دیا میرے نبی فرما دینے جبریل اللہ اکبر اللہ تشریف لے کے آئے جب میں منبر دی پہلی پوڑی تے قدم رکھے اوے پہلیو جبریل نے تین بددعاواں کی دیا جبریل نے تین بددعاواں کی دیا پہلی بددعا اللہ سونیا اس بندے دی دنیا برباد کر دے اللہ ان دی آخرت برباد کر دے جن دے سامنے آمینہ دے لال محمد صلی اللہ علیہ وسلم دا سونا نام آیا اس بدبخت نے آپ کے درود نہ پڑھیا جڑا نبی پاک دا نام سن کے بخیل بن جاندے کنجوسی کر دے میرے نبی دے درود نہیں پڑھدا او مسلمانوں اللہ دی قسم بددعا کرن والا نوریاں دا سردار آمین کہن والا نبیاں دا سردار اللہ دی قسم جبریل بھی اپنی مرضی نال نہیں بولدا تے میرا نبی بھی اپنی مرضی نال اچھی بولو میرا نبی اپنی مرضی نال اللہ دی قسم سمجھ نہیں آئی میں تانوں سمجھانے کی کوشش کراں او مسلمانوں آج میں بولا اپنی مرضی نال بولا مولانا عطا الرحمان میں بولن اپنی مرضی نال بولن میرے بھائی واجد علی بولن اپنی مرضی نال بولن مسجد دا امام بولے مسجد دا خطیب بولے مسجد دا نمازی بولے اللہ کے دیم پیے بولے اللہ کے دیم میں نے بولے کوئی مفتی بولے کوئی محدث بولے کوئی عربی بولے کوئی اجمی بولے اللہ دی قسم میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو حضرت امام ابو حنیفہ سارے پڑھو رحمت اللہ اور سارے پڑھو رحمت اللہ علیہ بولے امام شافعی بولے امام مالک بولے امام احمد بولے امام بخاری بولے امام مسلم بولے امام ترمذی بولے حضرت ابو داؤد بولے حضرت امام نسائی بولے اللہ دی قسم میرے نبی دے تابعی بولن میرے نبی
نبی دا ابو بکر بولے، نبی دا عمر بولے، نبی دا عثمان بولے، نبی دا علی بولے، نبی دا طلحہ بولے، نبی دا زبیر بولے، نبی دا سعد بولے، نبی دا سعید بولے، نبی دا عبید اللہ بولے، نبی دا عبد الرحمن بولے، نبی دا بلال بولے، نبی دا خبیب بولے، نبی دا سلمان بولے، نبی دا اللہ بھی قسم عبداللہ بن عباس بولے، عبداللہ بن عمر بولے، میرے نبی دا خالد بولے، نبی دا ابو سفیان بولے، نبی دا معاویہ بولے۔ او مسلمانوں میرے نبی دیاں بیویاں دے اندروں اماں جی خدیجہ بولے، اماں جی عائشہ بولے، اماں جی حفصہ بولے، اماں جی ماریہ بولے، اماں جی جویریہ بولے، ام حبیبہ بولے، ام سلمہ بولے، نبی دی زینب بولے۔ او مسلمانوں نبی دے 3 بیٹے بولو کنے بیٹے، جنہاں نو پیارے بولو کنے بیٹے، نبی دے 3 بیٹے، میرے نبی دا طیب دے طاہر بولے، ابراہیم بولے، میرے نبی دا قاسم بولے۔ او مسلمانوں نبی دیاں 4 بیٹیاں بولو کنیاں بیٹیاں، اللہ دا واسطہ جڑا ہاتھ چوک کے بولو کنیاں بیٹیاں، جڑے 4 مان دیو صرف وہ بولو کنیاں بیٹیاں، جڑا نبی دی ایک بیٹی دا بھی انکار کر دے اللہ دی قسم جہنم دا کتا ہے، جڑا نبی دیاں تیاں دا انکار کر دے، نبی دیاں لختے جگرہ دا انکار کر دے۔ میرے نبی دیاں 4 بیٹیاں، میرے نبی دی زینب بولے، نبی دی رقیہ بولے، نبی دی ام کلثوم بولے، نبی دی فاطمہ بولے۔ او مسلمانوں ساری کائنات بولے اپنی مرضی نہ، لیکن آمینہ دا لال بولے اللہ بھی مرضی نہ۔ کندی مرضی نال؟ اللہ لے بولو ذرا کندی مرضی نال؟ تے جڑا اللہ دی مرضی نال بولے ان دی گل مننی چاہیے کہ نہیں؟ او بولو یار مننی چاہیے کہ نہیں؟ اللہ دی مرضی نال بولن والے نو چھڈ کے اپنی مرضی نال بولن والے دی گل مننی چاہیے؟ نبی پاک علیہ السلام بول دے نے اللہ دی مرضی نال، بولو کندی مرضی نال؟ پھر بولو کندی مرضی نال؟ اللہ دی مرضی نال۔ ہن اللہ دی مرضی نال جڑا بولدا ہے او غلط بول سکدا؟ صحابی ہے نبی پاک دا، اللہ دے نبی دی ہر گل لکھ دے، دوجے صحابی نے روک دیتا اوے ہر گل نہ لکھیا کر، نبی پاک کدی خوشی چ کدی غمی چ انہیں لکھنا بند کر دیتا۔ اللہ دا واسطہ جے گل سنیو، ہو سکتا ہے میری پوری تقریر چ سب نال وہم گل ہوے۔ میرے نبی علیہ السلام نو پتہ لگا، فرمایا لکھدا کیوں نہیں؟ آندا سونیا تواڈے فلانے یار نے روک دیتا ہے کہ اللہ دے نبی کدی خوشی چ ہوندے نے، کدی غمی چ ہوندے نے، کدی غصے چ ہوندے نے، ہر گل نہ لکھیا کر۔ میرا نبی فرماندا ہے او کتب لکھیا کر، اچھی بولو کی کریا کر؟ میں جیڑی بھی حالت ہوواں، کیونکہ میں اللہ دی مرضی تو بغیر کوئی کام کردا۔ اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرا نبی کندی مرضی نال بول دے؟ سارے بولو کندی مرضی نال؟ اوہ اللہ دا واسطہ جے تیان میرے حل کرو تے بولو کندی مرضی نال؟ ہون جڑا اللہ دی مرضی نال بول دے غلط بول سکدا تے میرے نبی نو چھڈ کے کوئی بندہ غیر دے پیچھے لگے جڑا اپنی مرضی نال بولدا ہوئے انہوں کو عقل والا کہے گا؟ اللہ دی مرضی۔ ایک چھوٹی جی مثال، حضرت عمر پڑھو رضی اللہ تعالی، او مان دیو ماشاءاللہ، سجا چکواں جڑے عمر نو مان دیو، میں زیارت کر لاں تواڈی، او ماشاءاللہ ماشاءاللہ۔ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر
عمر ہے عمر دیا کیا باتا تسی کہہ رہے کیا باتا تے بولے او جنو عمر نال پیار عمر ہے عمر دیا کیا باتا عمر خطاب جو بولن لئی لب کھول دائے پڑھ بیندائی قرآن عمر جو بول دائے پڑھ بیندائی قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتا عمر ہے عمر دیا اوے عمر دے ایمان تے شک کرن والا مسلمان حضرت عمر تورات پڑھ دے پینے کی پڑھ دے پینے بولو کی پڑھ دے پینے تورات نازل کرنے والا کون ہے اچھی بولو کون ہے تورات نازل کرنے والا اللہ نے 4 کتاباں نازل کیتیاں نے آسمانہ تو تورات زبور انجیل تے چوتھا لیکن اللہ نے حفاظت دا ذمہ ایکو کتاب دا لیا ہے جنہوں قرآن کہندے نے بولو کی کہندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ تے جڑا اس قرآن نو نامکمل سمجھے او لانتی مسلمان ہو سکتا ہے جڑا قرآن نو آکھے بھی یہ نامکمل ہے وہ مسلمان ہو سکتا تورات اندر بھی کمی پیشی انجیل اندر بھی کمی پیشی زبور اندر بھی کمی پیشی تے حضرت عمر ایک دن نہ بھی تورات پڑھ دے پینے